فرمایا جی وَإِذَا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى اللہ کریم نے فرمایا جدوں ایتھے اس بندے دا تذکرہ ہو رہے آئے نا اج سندیاں جانا ذرا بہن بیٹی کی عزت عظمت بہن بیٹی کی عظمت اسلام نے دھیاں بہنا دا کنج خیال رکھے آئے نا انہاں نو عزتاں اللہ نے کنج عطا فرمائیاں نے نا اللہ اکبر کبیرہ سندیاں جانا انہاں عزتاں دا تذکرہ کردا جاواں جیڑیاں اللہ نے قرآن اندر بیان فرمائیاں آقا علی الصلوۃ والسلام نے میرے نبی دے صحابہ نے اگوں انہاں دے شاگرداں نے اماماں محدثاں نے عمل کر کے وکھایا اے اللہ اکبر کبیرہ دھیاں بہناں دی عزت عظمت بیٹی بہن دی عزت عظمت سندیاں جانا ذرا اللہ اکبر کبیرہ فرمایا جدوں انہاں نوں خوشخبری دتی جاندی ہے انہاں دے وچوں کسے اک نوں خوشخبری دتی جاندی ہے بشرا احدہم بالانثیٰ جدوں بیٹی دی خوشخبری دیتی جاندی ہے آکھیا جاندا ہے اللہ نے تینوں بیٹی عطا فرمائی ہے تیرے گھر رب نے تینوں دھی دے چھوڑی ہے نا کوئی آندا آسمان تو رحمتاں دی برکا آ گئی ہے نا کوئی آندا تیرے گھر چ تے رب دیاں رحمتاں آ گئیاں نے جیڑا بندہ تے مواحد ہویا کردا ہے جیڑا مومن ہویا کردا ہے نا جیڑا مسلمان ہویا کردا ہے او جدوں بیٹی دی خوشخبری سندا ہے نا او دے متھے تے ایویں خوشی دے آثار ظاہر ہوندے نے نا او دے ہونٹے میں تبسم کردے ہوئے نظر آندے نے او دی خوشی دا ٹھکانا کوئی نہیں ہوندا لیکن او بندہ جڑا بدبخت ہویا کردا ہے جڑا شکی ہویا کردا ہے نا اج دے مسلماناں دے اندر ہو جے گندے بندے وی موجود نے نا جدوں انہاں نوں بشرا احدہم بالانثیٰ جدوں انہاں نوں دھی دی خوشخبری سنائی جاندی ہے نا فرمایا ظل وجہہ مسودا وہو کظیم فرمایا اس ویلے ہوندا کی زلہ دا مطلب یعنی زلہ اے دا مطلب سایہ ہویا کردا نا زلال مطلب سایہ ہویا کردے نے سایہ ہویا کردا اے یعنی اے دے تو مراد سیاہی مراد اے سیا سایہ دی فرمایا کہ او دا چہرہ کالا ہو جاندا اے نا او دے رنگ پھک ہونا شروع ہو جاندے نے ایک رنگ آندا اے دوسرا جاندا اے نا اللہ اکبر جنے کو بہت بری اے نے خبر سن لئی اے وجہہ مسودا وہو کظیم فرمایا ایدا چہرہ ایویں دے متھے تے سلوٹاں پیندیاں نے نا متھے تے شکماں دے نے تریوڑیاں پیندیاں نے انج بجھیا گندا گندا جے منہ بنا کر کے بھیڑا تے کالا تے گندا منہ بنا کر کے سائڈ تے ہو جاندا اے نا یعنی اینوں بیٹی چنگی نہیں لگدی بیٹی دی خوشخبری اینوں اچھی نہیں لگی اللہ اکبر کبیرہ اے گندے بندے دا تذکرہ ہویا اے نا کہ جنوں دھیاں چنگیاں نہیں لگدیاں اللہ اللہ ذرا توجہ فرما دا جانا اے ہو جیاں مثالاں سنن در آئیاں اج نام کی اے مسلمان والے نام نے نا نام مسلمان والے ابن فلاں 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 دادیوں پردادیوں جدی پشتی مسلمان چلدا ہویا آ رہا اے نا کئی واقعات پڑھن اندر آئے لاہور دا ایک واقعہ بیٹی ہوئی ہے نا گیا سدھا ہسپتال دے اندر جا کر کے تیزاب اپنی بیوی نو بھی پلا چھوڑیا اپنی بیٹی نو بھی پلا چھوڑیا اے او اینا
ذل وجهه مسودا. اے او لوگ نے نا جنہاں نو دھیاں بہنا چنگیاں نہیں لگدیاں. اللہ اکبر, کسے نو پتا چلیا میری بیوی اپنے پیمیکیاں دے گئی ہوئی, ماپیاں دے گئی ہوئی ہے نا, اوتے پتا چلیا دھی جم لئی ہے نا. اللہ خلا اوتے طلاقاں بھیج چھوڑیاں نے. اگر کوئی بچی بچے دا رب دی طرفوں خیر دی امید ہوئی ہے نا, آکھیا جاندا اے اگر بیٹی جمی تے تینوں طلاق, دھی جم لئی تے میرے گھر دے اندر نظر نہ آویں. نا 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 ویریا نا, او جننے تینوں جمیا ہووی تے دھی اے کسے دی. ہاں ہاں.